بنا ہووے منگو دعا ماشاءاللہ اجدا نصیب ہووے جنہ جنہ نوندا محبت نال مل کے پڑھ لو اے دعا اللہ دی بارگاہ دے اندر منگو دعا ماشاءاللہ اجدا نصیب ہووے منگو دعا ماشاءاللہ اجدا نصیب ہووے جدوں آوے موت سانو سونا قریب ہووے حضرات عزیز وقار کل نفس ذائقۃ الموت اے قانون ہر بندے دے تے لاگو ہونا ہے ہر بندے نے ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے چاہے کوئی امیر ہووے چاہے کوئی غریب ہووے چاہے کوئی بڈھا ہووے چاہے کوئی جوان ہووے اے کوئی بندہ نہیں کہہ سکتا کہ فلاں زندگی دے اندر فلاں عمر اینی عمر پا کے مراں گا اجے تے میں تندرست ہاں بیمار بھی نہیں ہویا اجے بیمار ہوواں گا تے پھر مراں گا اے کوئی نہیں کہہ سکتا کہ میں کوارا ہاں پہلے شادی ہوئے گی تے پھر مراں گا اے کوئی بندہ نہیں کہہ سکتا کہ میرے کول کچھ نہیں پہلے بال بچہ ہوئے گا تے پھر مراں گا اے کوئی نہیں کہندا کہ میں کوارا ہاں والے میری شادی ہوئے گی تے پھر مراں گا حضرات عزیز وقار خالق کائنات نے اللہ وحدہ لا شریک نے قرآن پاک دے اندر ارشاد فرما دیتا اللہ تبارک و تعالی نے فرمایا يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون فرمایا جدو موت دا وقت آ جائے گا پھر ایک سیکنڈ اگے نہیں ہوئے گا ایک سیکنڈ پیچھے نہیں ہوئے گا دنیا دی کسے مرضی طاقت کوئی بھی دنیا دی طاقت ہوئے وہ تینوں بچا نہیں سکتی دنیا دی کسے بھی جگہ دے پہ چلا جا پاویں تو دنیا دی کسے بھی نکر دے اندر جا کے چھپ جا لیکن جب تیری اجل دا وقت آ جاوے گا جب تیری موت دا وقت آ جاوے گا کل نفس ذائقۃ الموت اے ہر نفس دے اوتے موت دا ذائقہ ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے ہر نفس دے اوتے قانون لاگو ہو جاوے گا حضرات عزیز وقار لیکن موت دے اندر بھی فرق ہے ایک او ہوندے نے جڑے منجیاں دے اوتے پے کے موت دا انتظار کردے نے سالاں سال گزر جاندے نے لیکن موت نہیں آندی ایک موت بھی اللہ تعالی دی نعمت ہے حضرات عزیز وقار لیکن عاشق لوگ جڑے نے او لوگ جنہاں دی زندگی اللہ اور اس دے رسول دے حکم دے مطابق گزری ہوئے انہاں دی جدوں موت دا وقت آندا ہے ایک او بندہ جن نے ساری زندگی اللہ دی نافرمانی کیتی ہے ایک او بندہ جن نے ساری زندگی اللہ دی فرما برداری کیتی ہے انہاں دوواں بندیاں دی موت دے اندر بڑا فرق ہے اس بندے دی جدوں جڑا بندہ زندگی دے اندر اللہ اس دے رسول دے حکم دی تابعداری کرتا ہے اللہ اور اس دے رسول دے حکم دی فرما برداری کرتا ہے نمازاں پڑھتا ہے روزے رکھتا ہے حج کرتا ہے زکاتاں دیندا ہے غریب غربا دے سر دے تے ہاتھ رکھدا ہے غربا دے نال پیار کرتا ہے مساکین دے نال پیار کرتا ہے اس بندے دی موت دا جدوں وقت قریب آئے گا او دے چہرے دے اوپر تبسم ہوئے گا تے او دی نسبت جڑا گناہگار ہے جڑا بد کردار ہے جڑا سیاکار ہے انہیں ساری زندگی اللہ اور اس دے رسول دے حکم دی نافرمانی کیتی ہوئے انہیں ساری زندگی نماز نہ پڑھی ہوئے انہیں حج دی توفیق ہوندیاں حج نہ کیتا ہوئے اس بندے دی جدوں موت دا وقت آوے او دے چہرے دے اوپر پریشانی ہوندی ہے آج حضرات عزیز وقار علماء دی موجودگی دے اندر بات عرض کرنا چاہنا وا حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ عاشق رسول نے نبی علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرنے والے نے سرکار دے نال محبت کرنے والے نے آپ دی جدوں موت دا وقت قریب آیا آپ دے چہرے دے اوپر مسکراہٹ آپ دے چہرے دے اوپر تبسم آ گیا آپ دے چہرے دے اوپر مسکراہٹ آ گئی آپ مسکرا رہے نے آپ دی گھر والی جڑی ہے آپ دی اہلیہ جڑی ہے او دیاں اکھاں دے وچوں چھم چھم ترو نے او روندیاں نے رو کے عرض کردیاں نے میرے سر دے تاج میرے سر دے تاج میں تے رونی اس گل تو ہن تھوڑی دیر تو بعد جدائیاں پہ جان گیاں اسی اللہ سے تعالیٰ دی بارگاہ دے اندر چلے جاؤ گے اپنے خالق حقیقی دے نال جا کے مل جاؤ گے اے جڑے
جڑے میرے بچے نے یتیم ہو جان گے حضرات جی وقار بڑی توجہ جانا وا میرے بچیاں دے سر تو باپ دا سایہ اٹھ جاوے گا میں بیوہ ہو جاواں گی میرے بچے یتیم ہو جان گے لیکن تسی اس گل دے تے خوشی محسوس کر رہے ہو تسی مسکرا رہے ہو تہاڈے چہرے دے تے تبسم ہے اس دی وجہ کی ہے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرماندے نے تینوں اس بات دا غم ہے تیرے سر دا سائیں دنیا تو جا رہا ہے مینوں اس بات دی خوشی ہے کہ قبر دے وچ سونے دے نال ملاقات ہو جائے گی سبحان اللہ تانوں تے اس گل دا غم ہے نا کہ میرے بچیاں دے سر تو سایہ اٹھ جائے گا تے مینوں اس گل دی خوشی ہے کہ مدتاں ہو گئیاں نے یار دے نال ملاقات ہویا سبحان اللہ اونچی کہہ دو نا سبحان اللہ کیونکہ علماء بیٹھے نے ہر قبر دے اندر